رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم اس طرح کچی جگہ تے بیٹھے ہوئے، مٹی چ اس طرح بیٹھے ہوئے، تے آپ علیہ الصلوٰۃ والسلام نے ہک لکڑی دے نال اس طرح سدھی لکیر کھینچی، سدھی لکیر واہی آپ علیہ الصلوٰۃ والسلام نے، اور اس لکیر دے دائیں بائیں، سڄے کھٻے آپ علیہ الصلوٰۃ والسلام نے کجھ لکیراں لائیاں تے اپݨے صحابہ نوں مخاطب کر کے نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمان لڳے، میرے صحابہ، ڄاݨدے ہو، آ جیڑھا سدھا خط کھینچیا ہے، آ جیڑھی سدھی حضرات لکیر لڳائی ہے، اے صراط مستقیم ہے، اے جنت دا راستہ ہے، تے جیڑھیاں دائیں بائیں لکیراں کڈھیاں نے، اے شیطان دا راستہ ہے۔ انہاں راستے دے اوپر شیطان بیٹھدا ہے، شیطان ورغلاندا ہے۔ اللہ اکبر، اللہ۔ اس سدھے راستے دے اوپر شیطان کوئی غلط راستے دے اتے نہیں بیٹھدا۔ بھئی جیڑھا راستہ ہی کسے کھوہ نوں جاندا ہے، اتھے شیطان نوں بہݨ دی کیڑھی لوڑ ہے؟ او تاں اتھے بہندا ہے جیڑھے لوک سدھے راستے تے۔ شیطان کولوں سوال کیتا سی نا بھئی تیرے نال ملاقات کرنی ہووے تے کتھے ملے؟ میں چھوٹا جیہا ہوندا سی، ادوں ہک کتاب شیطان کا انٹرویو کتاب پڑھی، اوہدے وچ انہاں نے سوال کیتا شیطان نوں بھئی تینوں ملݨا ہووے، تیرے نال ملاقات کرنی ہووے، کتھے ملیں گا؟ تھیٹر تے ملیں گا، سینمے ملیں گا، کنجر خانے ملیں گا، او کتھے ملیں گا؟ اڳوں اوہنے جواب ݙتا، مینوں ہلکے کتے نے وڈھیا، مینوں ہلکے کتے نے وڈھیا تے میں جا کے سینمے دے بوہے تے بیٹھا، اتھے تے میرے یار بیٹھے۔ اتھے تاں پہلے سارے میرے بیٹھے نے، میں بہواں گا مسجد دے راستے تے، میں بہواں گا مدرسے دے راستے تے، نیکی دے راستے تے۔ اللہ اکبر، اللہ۔ جیڑھا نیکی دا راستہ ہوئے گا نا، اس راستے دے اوپر شیطان گمراہ کرے گا، شیطان ڈکے گا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جیڑھا بندہ دروازے تھانی داخل ہو ڳیا، اس حضرات اس دروازے چ داخل ہو ڳیا، سدھا چلا ڳیا، او کامیاب ہو جائے گا۔ جنہیں رنگ برنگے دروازے دیکھے تے رنگ برنگے پردے دیکھے نا کہ پردے کے پیچھے کیا ہے، جدوں اوہنے پردہ اٹھایا نا، او گمراہ ہو ڳیا۔ وزین لهم الشیطان اعمالهم۔ رب العالمین فرماندے نے، شیطان اعمال نوں خوبصورت کر کے، برائی نوں خوبصورت کر کے، چکھ تے سہی ہک واری، چکھ تے کر، توڑ تے سہی، ہک مالٹا ہی ہے، ہک امرود ہی ہے، کی ہو چلا، ہک واری دیکھ تے لا۔ اے ساریاں گلاں دماغ دے اندر ایں کٹ کٹ کے بھردا ہے نا۔ اللہ اکبر۔ اے شیطان لعین، صراط مستقیم دے اوپر چلݨ والے دا سب توں وݙا دشمن شیطان لعین، لعنتی شیطان۔ اللہ اکبر۔ میرے عزیزو،